الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ صدق اللہ العلی العظیم قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم من زار القرآن کأنما زارنی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ محبت نال پرسو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا رحمتا للعالمین الصلاة والسلام علیکہ یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ وبارک وسلم۔ سب تو پہلے دعا ہے اللہ تعالی مرحوم و مغفور دی قبر تے کروڑا رحمت دا نزول فرمائے۔ چند منٹ دی حاضری ہے انشاءاللہ اپنے ٹائم دی اندر ہی مختصر بیان ہو سی۔ دعا اور ایصال ثواب دی محفل ہے۔ میں قرآن مجید فرقان حمید سورہ بقرہ دا کچھ حصہ پوری آیات نہیں آیات مبارکہ دا حصہ پڑھن دا شرف حاصل کیتے۔ دعا ہے اللہ پاک حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ سامعین کو حق سنتے حق دے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے کلام مجید فرقان حمید دے اندر ارشاد مبارک فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ۔ الف لام میم ایک راز خدا ہے، راز مصطفیٰ ہے۔ ذالک الکتاب لا ریب فیہ، ایو کتاب ہے جن اندر شک نہیں۔ قرآن شریف ایو کتاب ہے جن اندر شک نہیں۔ کتاب لا ریب ہے جس محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی شان تے نازل ہوئی ہے، محبوب بے عیب ہے۔ کتاب دے اندر شک نہیں، محبوب دی شان وراء الورائے۔ ایو برکت والی کتاب ہے جس کتاب دا دیکھن ثواب ہے۔ قرآن شریف ہے نا، قرآن شریف قرآن شریف مانا ہی ہو بن دے کہ کائنات دے اندر سب تو زیادہ جڑی پڑھی ہوئی دیئے حکو قرآن آ دے۔ گھر گھر دے اندر تلاوت قرآن ہوں دے اور پڑھنا چاہیے دائے۔ قرآن شریف دی تلاوت کرنی چاہیے دیئے۔ جڑا تلاوت قرآن کرے سی، جس گھر دے اندر قرآن شریف دی تلاوت وہ گھر دے ہوتے اللہ دے رحمت برکتہ دا نزول تھی۔ مشہور حدیث ہے، نبی اکرم نور مجسم تاجدار انبیاء امام الانبیاء آقا کریم علیہ السلام دا فرمان ہے، نبی سے فرمایا من زار القرآن کانما زارنی، جائیں قرآن شریف دی زیارت چکی تھی، جائیں قرآن شریف دی زیارت فرمائے ہکتے ثوابے بھی آئے ہے۔ ایویں سمجھے میں اپنے محبوب امام الانبیاء تاجدار انبیاء حسنین پاک دا نانا کائنات تے ذرے ذرے دے نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم دا دیدار بیٹھا کرے نا۔ قرآن شریف دی زیارت کرنا اور زیارت مصطفیٰ دا دیدار ہے۔ لیکن کائنات دے اندر لوگ، اس زمانے دے اندر لوگ اخبار تے چاہ بانن، اخبار تے چاہ بانن، لیکن قرآن شریف نہ چاون دا ٹائم مل دے نہ پڑھن دا ٹائم مل دے۔ میرا بھائی، میرا بزرگ، میرا دوست جتی ساہ زندگی دے ہیں نا، فرمائے عشق مصطفیٰ جی، محبت مصطفیٰ جی، قرآن شریف دی تلاوت کر،
اور پڑھ جے نیوی پڑھیا ہے زیارت کر اللہ تے کو زیارت تا ثواب دے سی اگر کوئی کاری یا بیٹا یا بیٹی قرآن شریف پڑھے فرما نال بیون جڑا او پڑھ سی تے کو فرما سنن دا ثواب تھی سی قرآن پاک دے پڑھن دا ثواب سنت دے برابر ہے سماعت کرنا فرض دے برابر ثواب ہے سماعت کرنا فرض دے برابر ثواب ہے لیکن مشہور حدیثاں کئی بار ایسا سن چکے ہیں لیکن عمل نہیں کریم نبی امام الانبیاء کا کریم علیہ السلام دا فرمانے فرمایا جائیں قرآن شریف دی یہ سورت اخلاص پڑھیے چنا بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمائیں آقا علیہ السلام دے سامنے ایک غلام نے کل شریف دی تلاوت چکی تھی غلام نے کل شریف دی تلاوت کی تھی میرے نبی فرمایا واجبت جنت واجب ہے جنت ہی واجب ہے جڑا قرآن شریف دی سورہ کل شریف دی تلاوت کرے اندے تے جنت واجب ہے جڑا قرآن شریف دا حافظ ہوئے یا جیدہ بیٹا قرآن شریف دا حافظ تے والدین دی شانان جے اتنا ٹائم نہیں میں لمبا چوڑا موضوع بیان کرا میں کوشش کریں دا بیٹا کہ تھوڑا جیاں میں کلوز کر کے بیان کرا کریم نبی آقا کریم علیہ السلام نے فرمایا کل شریف ایک واری پڑھے جانا قرآن شریف دے 10 پاریں دے برابر ثواب پڑھے صحیح لیکن یہ یاد رکھا ہے قرآن شریف کو بغیر وضو دے ہاتھ نہ لوائے یہ قرآن چی صورت واقعہ ہے اللہ دا قرآن ہے لا یمسہو الا المطہرون فرما خبردار لا یمسہو الا المطہرون فرما ہاتھ نہیں لا سکتا جب تک پاک نہ ہوئے یعنی پاک آدمی جسمی کپڑاوی اور باوضو ہو کے قرآن شریف کو چاہ لیکن ان زمانے دے اندر جھوٹا قرآن شریف چاہون واسطے بندے تیار ہونے پتہ کئی شاید نہیں ہوگا لیکن آدھنا سانٹھے سے جھوٹ نہ مار اے جھوٹ مرے سے جھوٹے تے بلکہ حدیث پاک ہے الصدق ینجی والکذب یہلک فرمایا سچ دے اندر نجات ہے جھوٹ دے اندر ہلاکت ہے یار سچائی ہے جڑی فرمایا جھوٹے تے اللہ رسول دی لعنت ہے بلکہ حدیث پاک دے اندران دے کریم نبی آقا کریم علیہ السلام نے فرمایا کل شریف جڑائے فرمایا 3 باری پڑھ سے قرآن شریف دے مکمل ختم دا ثواب ہے کل شریف 3 باری پڑھ سے نا میں کوڑ نہ مار دے میں اب باز جیتے وینے آئیں آقا نے ساڑھے دیں ختم تھی گے سہیں پتہ نہیں پڑھے کی تھاس میں ساتھ بیٹھا دا کل شریف 3 باری پڑھے قرآن شریف دے مکمل ختم دا ثواب ہے مصطفیٰ دا فرمانے آمنہ دے لال دا فرمانے آقا کریم علیہ السلام دا فرمانے مشکات پاک دی حدیث ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سرکار فرمایا ہی کل شریف کو اگر ڈاواری ودھا کے پڑھے چانا ڈاواری مشکات پاک دی حدیث ہے ڈاواری پڑھے چانا محفل لگی پہی آئی آقا علیہ السلام جلوہ گارن حضور دے غلام تشریف فرمان مدنی لجپال فرمایا ڈاواری پڑھے چاہ تے فرمایا جنت ایک محل مل جنت میں کو تقریر آندھی ہے جو عوام سن دی ہے لیکن میں کلوز بیٹھا کرے نا کہ لمبا موضوع نہ بڑھوانے بلکہ حدیث پاک دے اندر آندھے ڈاواری کل شریف پڑھے کہ فرمایا جنت ایک محل مل دے میرے نبی فرمایا اگر 20 واری پڑھے جنت کے اندر 2 محل مل دیں سرکار فرمایا اگر 3 واری پڑھے جنت کے اندر 3 محل مل دیں میرے نبی فرمایا 40 واری پڑھے جنت کے اندر 4 محل مل دیں حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونا فرمایا ایک چھوٹی جی صورت پڑھ دے ویسو فرمایا جنت جی محل مل دے ویسو میرے کریم نبی فرمایا عمر تعجب نہ کر اللہ دی رحمتی وسیع ان دی عطائی وسیع ہے ان دی جنتی وسیع ہے اللہ دی رحمت وسیع و رحمتی واسعت کل شے کائنات تی ہر چیز کم میں اللہ دی رحمت وسیع ہے فرمایا رحمتی وسیع ہے جنتی وسیع ہے عطائی وسیع ہے لیکن ساکو منگڑ دا ڈا نہیں آدھا ساکو منگڑ دا ڈا نہیں آدھا منگڑ دا طریقہ نہیں آدھا منگڑ دا ڈھانگ نہیں آدھا جنہ کو منگڑ دا ڈا ایو بابا فرید بن گئے خواجہ فرید بن گئے پیر حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ علیہ جنہوں نے سجے پادے سلام آئی قرآن دے حافظ بلکہ حدیث پاک دے اندر آدھے کریم نبی آقا کریم علیہ السلام نے فرمایا لکل شین قلب وقلب القرآن یاسین سرکار فرمایا ہر شاید دل ہوں دے قرآن شریف دا دل سورت یاسین ہے توجہ کہا نہیں
آنکھاں سبحان اللہ سرکار فرمایا ہر شے دا دل ہوں دے قرآن شریف دا دل سورت یاسین فرمایا ایک واری پڑھ سے ڈا قرآن شریف دے ختم دے برابر اللہ ثواب لے سی آدھے ہیں تو ثواب واسطے چاہید آئی میں فجر نماز پڑھ کے فرمایا سورت یاسین دی تلاوت کرچا اللہ ہر ضرورت پوری کر دے سی والڈا قرآن دے ختم دے برابر ثواب ہی مل سی لیکن ٹائم نہیں ملدا لیکن وقت نہیں ملدا میرا بھائی میرا بزرگ ہر شے دا دل قرآن دا دل سورت یاسین لیکن اون دل کو کیا کرے سو جس دل دے اندر عشق مصطفیٰ اور محبت رسول نہ ہوئے اون دل کو کیا کرے سو جس دل دے اندر نبی سیدی محبت نہ ہوئے نبی سیدہ پیار نہ ہوئے اس واسطے دنیا کائنات کے اندر جتنے سا زندگی دہن عشق مصطفیٰ جی محبت مصطفیٰ جی مر کے قبر چ بعد جوے سی آمنہ دلال دیدار پہلے کروے سی 15 منٹ آکھیا نے 10 منٹ بس کافی ہے دعائے اللہ رب العالمین آقا کریم علیہ السلام دی غلامی دی توفیق عطا کرے واخر دعوانا الحمدللہ رب العالمین